آئیے جناب والا اگلی آیت دا ترجمہ تفسیر فرمایا علم القرآن اے جناب والا پہلا تعارف اللہ پاک نے اپنا کروایا ہون تعارف اللہ پاک اپنے قرآن دا کروان دے بینے فرمایا علم القرآن اے قرآن کیے اللہ اکبر قرآن کیڑی کتاب ہے سنیا جدرا قرآن پاک دے اندروں فرمایا ان ھذا القرآن یہدی للتی ہی اقوم ویبشر المؤمنین الذین يعملون الصالحات أن لهم أجرا كبيرا اللہ اکبر اللہ ہن قرآن دا تعارف ہوندا پیا ہے اللہ پاک فرماندے نے اے جڑا قرآن ہے نا ان ھذا القرآن یہدی للتی ہی اقوم فرمایا اس قرآن اندر اسی ہدایت رکھ دیتی ہے ہدایت بھی ایسی جڑی بالکل سیدھا رستہ جنت وال لے کے جاتی ہے وَيُبَشِّرُ الْمُؤْمِنِينَ اللہ اکبر اور اس قرآن پاک اندر اسی جناب مومنہ واسطے بشارت رکھ دیتی ہے کدی بشارت نیکیاں کرتے جاؤ رب دی جنت دیاں سیڑھیاں چڑھتے جاؤ نیکیاں کرتے جاؤ جنت کماتے جاؤ نیکیاں کرتے جاؤ جنت اندر رب دا دیدار پاندے جاؤ اللہ اکبر اللہ ایسے قرآن دے تعارف اندر اللہ پاک دا دوسرا اللہ پاک دے قرآن دا دوسرا مقام فرمایا ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین اللہ فرمایا اس کتاب اندر اسی ہدایت رکھیے لا ریب فیہ ایدے اندر کسے قسم دا شک نہیں جے ایدے اندر کسے قسم دا جناب شک دی گنجائش نہیں جے چھڑی اللہ اکبر ایک قرآن تیاں پاریاں والا ایدے اندر کسے قسم دا شک نہیں جے اللہ ایدیاں 114 سورتانے کوئی شک نہیں ایدے 540 رکوع نے کوئی شک نہیں 6236 آیات نے کوئی شک نہیں ایدیاں زبران تے زیران تے مدان تے شدان در کسے قسم دا کوئی شک نہیں جے انہوں لے کے آن والا جبرائیل کوئی شک نہیں جدے سینے تے نازل کیتا گیا اور رحمت للعالمین کوئی شک نہیں اور جنہیں نازل کیتے ہیں رب العالمین کوئی شک نہیں رمضان دے مہینے اندر نازل ہویا کوئی شک نہیں جڑا پڑھے گا او مومنین کوئی شک نہیں جڑا عمل کرے گا مسلمین کوئی شک نہیں جڑا عمل کر کے جنت چلا جائے گا متقین کوئی شک نہیں اللہ ایتھے میں گل کراں تے شک کر علامہ گل کرے تے شک کر فہامہ تے مدبر گل کرے تے شک کر مفتی گل کرے تے دی گل دی تحقیق کر مدبر گل کرے محدث گل کرے دی گل دی تحقیق کرنا مگر رب کعبہ دی قسم جیڑی گل قرآن وچ آ جائے او بھی حق جیڑی میرے مصطفیٰ دی زبان میں جا جائے گاج کے بولو او بھی گل حق کے اللہ اکبر اللہ پاک فرماندے علم القرآن ایک قرآن دا تعارف ہوندا پیا ہے اللہ پاک قرآن دا تعارف کرواندے بینے اور ایک مقام پہ اللہ پاک نے قرآن پاک دے بارے فرمایا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةً لِلْعَالَمِينَ اللہ اکبر اللہ پاک فرمانے دے اندر ہدایت بھی رکھیے شک بھی کوئی نہیں دے اندر شفاواں شفاواں نے ایک قرآن
نورانی شیشہ اے قرآن نورانی شیشہ تے سدھی راہ وکھاوے تے جیڑا پڑھدا جاوے اوہ سدھا ہی اتام جاندہ جاوے اللہ پاک فرماندے نے علم القرآن ایک قرآن دا تعارف ہو گیا